ابو بکر نو پیغام ملیا ابو بکر رو کے مصلی مصطفیٰ تے کھلو گئے ادھر میرے نبی بھی اپنی طبیعت اندر درا خفت محسوس فرماندے نے نبی پاک دو صحابہ نو ایک عبداللہ بن عباس نے تے دوجے علی نے تھا تے علی پھر جا رہے ہیں شادے گھر اندر میرے محبوب نو نال لیا مسجد چ لے کے آ گئے صدیق نو پتہ لگا ابو بکر پیچھے ہٹنا چاہتے نے آقا اشارہ فرما دے نے ابو بکر بڑا سونا لگ رہا ہے عبدالحفیظ ابو بکر بڑا سونا لگ رہا ہے ابو بکر بڑا چنگا لگ رہا ہے ابو بکر بڑا پھب رہا ہے ابو بکر خدا نو بھی سونا لگ رہا ہے بولو مصطفیٰ نو بھی سونا لگ رہا ہے تے میرے مومنہ نو بھی میرے صحابہ نو بھی سونا لگ رہا ہے ابو بکر نماز پڑھا دے رہو میرے ابو بکر نماز پڑھا رہے نے میرے نبی کھبے پاسے بہ گئے انج سمجھو کہ آمنہ دا لال ابو بکر دا امام ہے ابو بکر میرے محمد دی پوری امت دا امام ہے ایویں ہی ہے نا جی میرے مصطفیٰ نے میں کافی چیزاں چھوڑ دا جا رہا ہوں جدو جماعت دا سلام پھیریا تے سرکار مسلے تو اٹھے تے ممبر تے بہ گئے کہو سبحان اللہ مسلح بھی کوئی عام مسلح نہیں ممبر بھی کوئی عام ممبر نہیں اے او ممبری اے او مسلحی جدے بارے میرے محبوب نے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ اے لوگو میرا ممبر بھی جنت ہے میری شادہ حجرہ بھی جنت ہے تے درمیان والی ساری تھاوی میرے مصطفیٰ ممبر تے بہ گئے تے میرے آقا صحابہ والمتوجہ ہو کے ایک خطبہ ارشاد فرما دینے آپ فرما دینے ان اللہ سیانے ہو وڈیرے ہو ہم نوجوانوں میرے تو وڈے ہو میرے تو چھوٹے ہو ذرا خطبہ سننا تے ابو بکر دیاں حکمتاں تے دانائیاں تے ذرا غور کرنا میرے آقا فرما دینے ان اللہ خیر عبد بین الدنیا و بین ما عندہ اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے یا تے دنیا تے رہ لوے یا اپنے رب کول چلا جائے اس بندے نے دنیا تے رہنا پسند نہیں کیتا انہیں رب کول جانے نو پسند کر لیا ہے جدوں یہ خطبہ ابو بکر نے سنیا تے دانائیاں والا ڈوگیاں سوچا والا وڈیاں فکرہ والا ابو بکر سمجھ گیا نبی پاک کے سانو جدائیاں دے کے جا رہے نے نبی پاک کے سانو چھوڑ کے جا رہے نے صحابہ دے نے ویکھو بڑے نو کی ہو گیا بابے صدیق نو کی ہو گیا نبی پاک تے عام بندے دی گل کر رہے نے اے بڑھا کیوں رو رہا ہے اے بابا ابو بکر کیوں رو رہا ہے پر صحابہ دے نے جیڑیاں ابو بکر دیاں سوچا سن جیڑیاں ابو بکر گلہ سمجھدا سی جیڑیاں ابو بکر رمضان سمجھدا سی محبوب دیاں اسی نہ سمجھ پائے سانو بعد پتہ لگا کہ نبی پاک اپنی گل کر رہے سن خیر آقا فرما دے نے او میرے صحابہ مسجد نبوی دی طرف جننے دروازے نے سارے بند کر دیو سوائے ابو بکر دے دروازے دے اور آپ فرما دے نے اگر میں کسی نو اپنا خلیل بنانا ہوندا ابو بکر صدیق نو خلیل بنا دا لیکن تے میرا بھائی ہے ابو بکر تے میرا ویر ہے اور آپ فرما دینے لوگاں دے بڑے میرے تے احسان نے لوگاں دیاں بڑیاں میرے تے نیکیاں نے نیکیاں نو نہ بلایا کرو اللہ دے بندے ہو احسان فراموش نہ ہویا کرو ویکھو تہاڈا نبی کی تانوں سکھا رہے
ہیں لوکاں دے بڑے بڑے میرے تے احسان نے میں سارے دے احسانات دا بدلہ چکا چکیا پر ابو بکر دے میرے تے احسان نے ابو بکر دے احسانات دا بدلہ میں نہیں دے سکدا اے دے احسانات دا بدلہ جنت جدا خدا ہی انہوں عطا کرے گا آپ فرما دینا یہودیاں تے اللہ دی لعنت ہوئے عیسائیاں تے اللہ دی لعنت ہوئے جنہاں نے نبیاں دیاں قبراں نو مسجداں بنا لیا اور جنہاں نبیاں دیاں قبراں تے سجدہ کیتا انہاں تے رب دی لعنت ہے ولیاں دیاں قبراں تے سجدہ کرنے والے ہو ذرا غور فرما لو اپنا عقیدہ ٹھیک کر لو اللہ سمجھ عطا فرمائے میں گل مکاواں جمعہ رات اگلا دن کیڑا جمعہ او دے تو اگے ہفتہ اتوار بھی لنگیا سوار دا دن تے بخاری دی حدیث انس بن مالک راوی نے رضی اللہ تعالیٰ دھمی دی نماز صبح دی نماز تے نبی پاک دے صحابہ نماز پڑھ رہے نے کدے پیچھے ابو بکر دے پیچھے صدیق دی اقتداء اندر نماز ادا کر رہے ہیں نبی پاک نے عائشہ حجرہ عائشہ دا پردہ ہٹایا صحابہ نو پتہ لگ گیا صدیق نو بھی پتہ لگ گیا صحابہ سمجھ گئے نبی پاک آ رہے ہیں صحابہ نے قریب سی کہ اسی نماز ہی توڑ دئیے میرے آقا فرما دے نے نہیں ان اتمو پوری کر دے رہو نماز پڑھ دے رہو نماز نہ چھڑیا جائے میرے نبی دنیا تو جا رہے ہیں تے صحابہ نو نماز پڑھ دے جا رہے ہیں آخری وار میرے نبی نے صحابہ نو ویکھیا تے جماعت دی حالت اندر ویکھیا نماز پڑھ دے ویکھیا دن چڑھ گیا بیٹیاں والے ہو بہناں والے ہو بیٹیاں دے دکھاں والے ہو دی میری بیٹیوں ماں پیا دے صدمیاں والے ہو بشیر صاحب دیو بیٹیو انہ دیو بہنوں انہ دیو بچیو چاشت طویل آئے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تے کدی غشیے کدی ہوشے بیٹی سرانے بیٹھی ہے اللہ بیٹی سرانے بیٹھی ہے کم بڑا اٹھائے جب ماپے دنیا تے جا رہے ہو تے بیٹیاں سرانے بیٹھیا ہو کم بڑا اٹھائے جب ویر دنیا تو جا رہے ہو تے بہنا سرانے بیٹھیا ہو پہنا سرادی بیٹھیا ہو پہنا رو رہیا ہو کم بڑا مشکل دے جب ماپے دنیا تو جا رہے ہو اولادہ گول بیٹھیا ہو پتر گول بیٹھے ہو سعید ورگے بیٹے فرما بردار گول بیٹھے ہو تے ابا جی بشیر ورگا ابا دنیا تو جا رہا ہوئے اللہ دا ولی دنیا تو جا رہا ہوئے ایک متقی تے پرہیزگار تے نمازی بندہ دنیا تو جا رہا ہوئے بیٹی سرانے بیٹھی ہے بیٹی رہ نہ سکی فوراً بول پیوا کر بابا ہائے اج میرے بابے نو بڑا دکھ ہے اج میرے ابے نو بڑی تکلیف ہے اج میرے ابے نو بڑی تکلیف ہے اج بابا بڑے درد اندر مبتلا نے میرے آقا بیٹی دے سر تے پیار دے دینے روندی بیٹی نو چپ کرا دینے آپ فرما دینے بیٹی صبر کر اج دے بعد تیرے ابے محمد سارے ہی دکھ مک جان گے کہہ دو صلی اللہ علیہ وسلم میری تقریر مکن والی ہے میرے آقا بیٹی نو بلا دینے آپ فرما دینے اے بیٹی اے فاطمہ نی میری زہرا اے میرے دل دیا ٹکڑیا میرے جگر دیا گوشیا تیرا بابا اس بیماری اندر اللہ کول چلا جائے گا زہرا دیا چیخاں نکل گئیاں آپ فرما دینے میری بیٹی فاطمہ پریشان نہ ہو میرے گھر والے وچوں
سب تو پہلے تو میرے کو لائے گی۔ فاطمہ مسکران لگ پئیاں۔ آپ فرماندے نے اے میری یہ بیٹی ہے جدو جنتی عورتاں جنت جان گیاں اللہ جنت دیاں ساریاں بیبیاں تے تینوں سرداریاں عطا فرما دین گے۔ یا اللہ میری بھیناں میری ماواں میری بیٹیاں نو او جنت دیویں جی سردار فاطمہ ہوئے گی۔ اچھی آمین کہہ دیو۔ تو یا اللہ سانو او جنت دیویں کہ ایک اور دعا مانگ لواں یا اللہ سانو او جنت دیویں جدے سردار حسن حسین ہون گے تے جدا دروازہ مصطفیٰ کھلان گے۔ تھک دے نہیں گئے ہو کہہ دو پھر صلی اللہ ہو میرے آقا جناب محمد ذرا تھوڑا جا بولو ہمیں نو ہی پتہ لگے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نواسیاں نو بلا دینا پیاری لگ دی ہے نا بیٹی دی اولاد پہنے دی اولاد پیاری لگ دی ہے نا پڑھ جے چنگے لگ دے نا پڑھ جیو تسی بھی مامے نال پیار کریا کرو ماما اللہ اکبر دو واری ماں گئی ہے تے ماما بن دے پیار کریا کرو مامیاں نال میرے آقا جناب محمد نہیں علی مزہ نہیں مینوں آ رہا جناب محمد صلی اللہ علیہ وسلم نواسیاں نو بلا دینے حسنین نو بلا دینے سینے تے لٹا دینے پیار کر دینے آپ فرما دینے اوہ لوگوں حسن میرا پھولے حسین میرا پھولے اپنی بیویاں نو بلا دینے نبی پاک وصیتاں فرما رہے ہیں صحابہ نو وصیتاں فرما رہے ہیں انصار دے بارے وصیتاں فرما رہے ہیں اپنی بیویاں دے بارے وصیتاں فرما رہے ہیں اور آپ فرما دینے الصلاۃ الصلاۃ اللہ سن نمازی بنائے الصلاۃ وما ملکت ایمانکم نماز دا دھیان رکھنا میں تے دنیا تو جا رہا ہوں تے نماز تے پکے رہا جے تے جڑے تواڈے تابع فرمان میں لونڈیاں غلام نوکر ملازم نوکر چاکر انہاں دا دھیان رکھیا جے نوکراں تے ظلم نہ کریا جے غلاماں تے ظلم نہ کریا جے میرے امتیو اللہ دا واسطہ جے نماز نہ چھڑیا جے اللہ اکبر آ میں ہور گل ذرا نیڑے لاواں ادھر بیٹی فاطمہ کہہ دو رضی اللہ تعالی عنہا فرما دیا نے ابو ابو پیارے ابو بار بار کوئی بندہ دروازہ کھڑکاں دائے سونے تانوں ملنا چاہتا ہے میری او بیٹی ہو ذرا توجہ فرماؤنا پیارے ہو تھوڑا دیدار کرنا چاہتا ہے کوئی تھوڑا سیابی ہے یا کوئی عربی بندہ ہے میرے آقا فرما دینے بیٹی بس کر دے بیٹی صبر کر بیٹی چپ ہو جا میرے جبریل نے میں ہنے دس دیتا ہے آج میرے دروازے تے میرا کوئی صحابی نہیں آیا آج میرے دروازے تے کوئی عربی نہیں آیا آج میرے دروازے تے ابو بکر صدیق نہیں آیا آج میرے دروازے تے میرا عمر نہیں آیا آج میرے دروازے تے میرا عثمان نہیں آیا آج میرے دروازے تے میرا علی نہیں آیا آج میرے دروازے تے میرا پیارا خادم انس نہیں آیا اے میری پیاری بیٹی ہے جبریل نے میں نو دس دیتا ہے آج میرے دروازے تے او آیا ہے جڑا پھرن ودیاں باواں بن جاتا ہے آج میرے دروازے تے او آیا ہے جڑا بہنا کولو ویر کھو کے لے جاندا ہے آج میرے دروازے تے او آیا ہے جڑا بچیاں کولو ماں پیو چھین کے لے جاندا ہے آج میرے دروازے تے او آیا ہے آج میرے دروازے تے او آیا ہے جڑا گھراں دیاں رونقاں لٹ کے لے جاندا ہے آج میرے دروازے تے او آیا ہے جڑا خانداناں دیاں
دیاں بہاراں چھین کے لے جاندا ہے اج میرے دروازے تے او آیا ہے جڑا بہناں نوں بے سہارا کر جاندا ہے اج میرے دروازے تے او آیا ہے جڑا بچیاں نوں یتیم کر جاندا ہے جڑا بچیاں نوں گلیاں دے ککھ بنا جاندا ہے اج میرے دروازے تے او آیا ہے جڑا سواگنا تے سواگ لٹ کے لے جاندا ہے اج میرے دروازے تے او آیا ہے جڑا عورتاں نوں بیوہ کر جاندا ہے او ندیاں محبت دیاں پینگاں توڑ جاندا ہے اج میرے دروازے تے او آیا ہے جڑا گھراں نوں ویران کر دیندا ہے شہراں نوں ویران کر دیندا ہے تے قبرستاناں نوں آباد کر دیندا ہے بالکل آخری گلاں کریے اما جی عائشہ صدیقہ کہہ دو نا رضی اللہ ایویں 5-7 منٹ میری گل مک جانی ہے کہہ دو رضی اللہ تعالی عنہا فرماندیاں میں اج میں ساری بخاری دی حدیثاں سنا رہا ہوں تو وفی النبی ان من نعم اللہ علیہ تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سہری ونہری وجمع اللہ بین ریکی وریکی وجمع اللہ بین ریکی اے محبتہ میں پیار میں وجمع اللہ بین ریکی وریکی امدم موتی اللہ تیرے انعام تے ایشا تے بے شمار نے ربا تیرے احسان تے صدیقہ تے بے شمار نے پر او تیرا احسان میں نو ساری زندگی نہیں بھولنا یا اللہ جدو تیرے محبوب نے دنیا نو چھڑیا تو وہ فید نبیو صلی اللہ علیہ وسلم فی بیتی او دو گھر بھی میرا سی کہو سبحان اللہ جدو تیرے محبوب نے دنیا نو چھڑیا ذرا سارے بولو او دو گھر بھی میرا سی ماں صدیقہ کہہ رہی ہیں او دو گھر بھی میرا سی او دو باری دا دن بھی میرا سی او دو سینہ بھی میرا سی تے سر سونے محمد مصطفیٰ دا سی صلی اللہ علیہ وسلم ایتھے کو اور جملہ لے لو میرے کولوں نبی پاک نو صدیق دے گھرانے نال ویسے ہی بڑا پیار ہے میرے بڑے بھائی ماہتر عمر صاحب ویسے ہی بڑا پیار ہے ابو بکر دے گھرانے نال او کیویں آمینہ دلال جے گھر وچ ہووے تے صدیقہ دی گود تے سر رکھدا ہے جے آمینہ دلال غار وچ ہووے تے صدیق دی گود تے سر رکھدا ہے مینوں عطا اللہ شاہ بخاری تے پھر یاد آ گئے عطا اللہ شاہ بخاری ایویں تے نہیں نہ دے ہوندے سن جدو آمینہ دلال صدیقہ دی گود تے سر رکھدا سی جدو آمینہ دلال صدیق دی گود تے سر رکھدا سی تے صدیق دی گود اندر نبی دا سر ایویں پھبدا سی جویں رحل وچ اللہ دا قرآن سجدا ہے امی جان فرماندیاں میں وَجَمَعَ اللَّهُ بَيْنَ رِيكِي وَرِيكِهِ عِنْدَ مَوْتِهِ اللہ نے آخری ویلے میرا تے سونے محمد دا لعاب جمع فرما دیتا صلی اللہ علیہ وسلم میرے ویر عبد الرحمن مسواک لے کے آ رہے ہیں نبی پاک نے مسواک ویکھ لئی نبی پاک مسواک کرنا چاہتے ہیں میں عبد الرحمن کو مسواک لئی نبی پاک دی خدمت پیش کی تھی نبی پاک نے منہ اندر پائی نبی پاک کو مسواک چبائی نہ گئی مسواک سخت ہے نبی پاک دا لعاب تے لگ گیا نا اوہی مسواک میں نبی پاک کو لے کے اپنے منہ وچ پائی تے عائشہ دا لعاب بھی اے ویکھ لے پیار دیاں گلاں عائشہ دا لعاب پہلے لعاب مصطفیٰ دا لگیا پھر عائشہ دا لعاب مسواک نو لگ گیا امی جان فرماندیاں نے میں مسواک چبا کے اپنے دنداں اندر نرم کر کے دوبارہ نبی پاک نو دے دینی تے میری جھوٹی مسواک میری چبائی ہوئی مسواک
نبی پاک نے منہ وچ پا لئی او میاں میرا مصطفیٰ دنیا تے جا رہا دنیا تو جا رہا ہے تے تینوں مسواک دا درس بھی دیندا ہویا جا رہا ہے تے گل ایک ہور بھی سن لے میرا محبوب دنیا تو جا رہا ہے تے تینوں بیویاں دے نال محبت کرن دے ول دسدا جا رہا ہے پیار دے ول دسدا جا رہا ہے محبت دے ڈنگ دسدا جا رہا ہے خیر نبی پاک مسواک کر رہے ہیں اور سامنے پانی دا پیالہ رکھیا ہے میرے نبی ہاتھ پانی اندر پا رہے ہیں تے چہرے تے لگا رہے ہیں تے نال آپ فرماندے نے لا الہ اللہ کو مر جاؤ تے کلمہ پڑھتے پڑھتے مر جاؤ پڑھو نظر اللہ الہ ایویں تے نہ گل بننی سارے بولو جڑے چاہتے نے سانو موت کلمے تے آئے بولو نظر اللہ الہ ایک واری پھر ذرا سینے دا زور لا دیو پتو آنے والے ہو ارد گرد آنے والے ہو لا الہ ایس گھر اندر کڑی اللہ دیاں رحمتاں نازل ہو رہی آنے جس گھر اندر قرآن پڑھیا جا رہے ہیں میرے محبوب دیاں گلہ سنائیاں جا رہی ہیں میں پڑھ لو نظر اللہ الہ اچھی پڑھ لو لا الہ لا الہ لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں ان للموت سکرات موت دیاں سختیاں ہوندیاں میں موت دیاں تنگیاں ہوندیاں نے اللہ سانو بچائے اللہ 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 امی عائشہ فرماندیاں نے نبی پاک دا سر میری گود اندر تے میں اے دعا پڑھ پڑھ کے محبوب نو دم کر رہی ہیں اذہب الباس رب الناس وشف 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 انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر السقما اللہ میرے محبوب نو شفا دے دے اللہ میرے پیارے نو شفا دے دے اللہ میرے محمد دلارے نو شفا دے دے اللہ ایشا دی اکھاں دے تارے نو شفا دے دے اللہ میرے ارمان نو شفا دے دے اللہ میرے زندگی دے ساتھی نو شفا دے دے خیرہ منگیا کرو اپنے شوہراں واسطے خیرہ منگیا کرو دعاواں کریا کرو اپنے خاندان واسطے اذہب الباس رب الناس بیماریاں دور کرنے والیا شفاواں دین والیا اشف انت شافی تو شفاواں دین والا ہے میرے محمد دے دے صلی اللہ علیہ وسلم میں نبی پاک نو دم کر رہی ہیں نال آپ دے بدن مبارک تے ہاتھ پھیر رہی ہیں آقا فرما دے نے میرے ہاتھ پکڑ لیندے نے آپ فرما دے نے عائشہ اج محبت دیاں پیگاں ٹوٹ جان گیا اج پیار دیاں پیگاں ٹوٹ جان گیا ایشا اج تیرے سہارے ٹوٹ جان گے نہیں میری ایشا اج تیرے سارے سہارے مک جان گے نہیں میری ایشا اج دے بعد تو بیوہ ہو جائے گی آج اپنے محبوب دے پیار کو محروم ہو جائے گی ایشا اج تیرا محمد تینو جدائیاں دے جائے گا نبی پاک نے شہادت والی انگلی سجاد اٹھا لیا آسمان وال کھڑا فرما لیا آپ فرما دینے اللہم اغفر لی اللہم ارحمنی اللہم الحقنی بالرفیق الاعلی اللہ مینو معاف کر دے اللہ میرے تے رحم کر دے اللہ مینو رفیق اعلی نال ملا دے اللہ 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 اے بار ربی دی صبح اے نور اجالا سی پردہ محمد پیارا کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم پردہ محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی پردہ محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی
ایشا نے ہاتھ چکے اے منگدی دعا اللہ میرے محمد تائیں دے دے شفا کہہ دو صلی اللہ علیہ وسلم ایشا نے ہاتھ چکے اے منگدی دعا اللہ میرے پیارے تائیں اللہ میرے محمد تائیں دے دے شفا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ میرے محمد تائیں ذرا درود پاک پڑھو نا اللہ اللہ میرے محمد تائیں دے دے شفا پر حکم میرے اللہ والا ٹلنے نہیں والا سی بھائی عبدالحفیظ پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی اوے ہتھاں وچ ہتھ آگے اوے ہتھاں وچ ہتھ آگے نور الہدا دے اے جو میرا دے ہتھ درمیان اس میرے محمد دات اوے ہتھاں وچ ہتھ آگے اوے ہتھاں وچ ہتھ آگے نور الہدا دے نی بس کر دے شاویلے نی بس کر دے حمیرہ نی بس کر دے شاویلے نی ہتھاں وچ ہاتھ آگے اے نور الہدا دے نی بس کر دے شاویلے لنگ گے دعا دے پر حکم میرے اللہ والا اے پورا ہونے والا سی پردہ محمد پیارا کہہ دو صلی اللہ علیہ وسلم نبی پاک دا سر میری گود اندر اولی اولی میں روندی رہ گئی کیوں جی میں روندی رہ گئی میں دعا میں کردی رہ گئی میں محبوب دیاں خیر منگدی رہ گئی میں نبی علیہ السلام منگدی رہ گئی میں اتھرو بہادی رہ گئی اولی اولی ایستا ایستا محبوب دا ہاتھ تھلے جھکایا تے میری گود اندر نبی پاک 63 سال تے 4 دن دی عمر پاک کے اپنے رب کو چلے گئے کہہ دو انا للہ ہے اللہ دا اعلان سچ ہو گیا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا اللہ تعالی سلامت رکھے